اللہ اکبر اللہ اکبر سنیا جذرا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اے بھی حکمران بن گئے نے تو اینج بازار چو گزر دے پینے ایک بندہ مزدوری کرنے والا محنت کرنے والا شیر تے جناب بڑی وڈی انہیں گاٹھ چکی ہے نا محنت مزدوری کردہ پہ آئے تے حضرت عمر قریب آئے نے قریب آکے حضرت عمر نے او دی گاٹھ اپنے سارتیں اٹھا لئی اور نال فرمایا لوگو مزدور دا پار بڑھانا مزدور دے دکھ درد دا ساتھی بڑھنا میرے نبی دی سنت نال میرے عمر نے فرمایا لوگو مزدوران دے کولو کام تھوڑا لیا کرو مزدوران تے احسان کریا کرو مزدوران تے نرمیاں اختیار کریا کرو کیونکہ بھی توڑے ورگے انسان نے انہاں تے ظلم نہ کریا کرو سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دورہ خلافتنا اللہ کرے کوئی انجدہ اللہ سانو حکمران عطا کر دے سنیا جدرا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ امیر المؤمنین بن گئے نے گشت فرماتے پینے ایک بڑھا جیا بندہ ہے غیر مسلم بندہ یہودی بندہ ہے نا اینج کر کے بندے دے کوڑوں پیسے مانگدا پیا ہے سوال کردا پیا ہے تے حضرت علی المرتضی اپنے ساتھیاں نو فرما دینے بیلیو کیوں سوال کردا پیا ہے کیوں مانگدا پیا ہے لوکاں نے دسیا حضور اے جوانی اندر محنت مزدوریاں کردا رہیا جوانی اندر حلال دا رزق کما کے کھاتا رہیا تے حضور علی المرتضی جی ہن بڑھاپے اندر پہنچ گیا ہے جسم اندر قوت کوئی نہیں رہ گئی جسم اندر طاقتاں کوئی نہیں رہ گیا اس واسطے اے بندہ ہن جناب والا اینج در تے جا کے سوال کر دینا در تے جا کے جناب بھیک مانگ دے حضرت علی المرتضی سنیا جے غیر مسلم بندہ ہے سنیا جے یہودی بندہ ہے حضرت علی المرتضی فرماتے نے میں علی المرتضی ہونے حکم دینا ہے بیت المال دے اندروں دا وظیفہ مقرر کر دیتا جائے جدوں تاکہ زندہ رہے گا بیت المال دے اندروں انہوں وظیفہ ملدہ رہے گا کاردہ نظام تے سرکٹ چلان واسطے فرمایا انہوں وظیفہ مقرر کر دیتا جائے ایدی آخری دم تک کوئی بھی بندہ وظیفہ بند نہ کرے اور یارو حجی حکمران انج دے ہویا کر دے سن کہ جڑے غیر مسلم مانال بھی تعاون فرمایا کر دے سن غیر مسلم مزدور نال بھی محبت فرمایا کر دے سن تے اللہ جان دے آج مزدوران دا خون چوسیاں جاندہ پیا ہے آج مزدوران تے ظلم گندہ پیا ہے آج مزدوران تے جناب والا زیادتیاں گندیاں پیا نے تے نال جناب والا کیا جاندہ ہے یکم مئی مزدور ڈے منایا جائے گا اے رسمی رواجی گلاں باتاں بیاناں تو بعد آ جاؤ اگر چاہتے ہو کہ اللہ پاک دی زمین تے مزدور خوشحال گو جائے تے پھر جناب انجو انہوں خوشحال کر جوے میرے نبی نے مزدور نو خوشحال کیتا ہے نا انجو خوش کر جوے میرے نبی دے صحابہ نے مزدورہ نڑ پیار تے محبت کیتی ہے نا اور اللہ جان جائے میرے پیغمبر دے صحابہ حکمران رات نو سویا نہیں سی کر دے غریباں تے مزدوران دا خیال فرمایا کر دے سن غریباں تے مزدوران دے گھران دے اندر راشن پہنچایا کریا کر دے سن خالق کائنات دا قرآن فرمایا وَجَعَلْنَا اللَّيْلَ لِبَاسًا وَجَعَلْنَا النَّهَارَ مَعَاشًا وَبَنَيْنَا فَوْقَكُمْ سَبْعًا شِدَادًا